کہ ایک جنگ دا اعلان کیا تے ایک صحابی صرف اپنی ماں نال کلا رہندا ائی، پیو فوت تھی گیا، اولاد کوئی نہ، شادی کوئی نہ تھی، اس نوجوان اپنی والدہ دی خدمت کریندا ہا، اعلان جنگ تھی گیا تے حضور دی خدمت وچ آ گیا، میرے آقا میکوی نال کی چلو حضور میں بھی کافراں نال لڑنا چاہنا، حضور میں بھی جہاد وچ حصہ کرنا چاہنا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے دسا تیری بڈھی والدہ گھر وچ موجود ہے یا کوئی نہ، تیری ضعیفہ ماں گھر وچ موجود ہے یا کوئی نہ؟ آکھن لگا حضور میری ضعیفہ ماں موجود ہے، میں اودی خدمت وچ رہندا۔ حضور نے فرمایا ون میرے صحابی تو اپنی اماں دی خدمت کر، اللہ تعالیٰ تے کو جہاد کنوں اعلی ثواب عطا فرمے سی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تَسْلِيمًا۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ، الصلاۃ والسلام علیک یا سید المرسلین، الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، وسلم علیک وعلی آلک وصحابک یا حبیب اللہ۔ سب حضرات مل کے درود پاک پڑھو۔ اللہ تبارک و تعالی جل شانہ دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دی ایک آیت کریمہ تمہارے سامنے تلاوت کی ہے۔ دعا فرماؤ رب کریم این آیت پاک دا صحیح مطلب عرض کرن دی توفیق عطا فرمائے۔ دعا ہے کہ اللہ رب العزت اپنے پیارے حبیب تاجدار مدینہ سرور سینہ آقا دو عالم فخر آدم و بنی آدم نور مجسم امام الانبیاء احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے طفیل اساں سب کو عمل دی توفیق عطا فرمائے۔ گزشتہ جمعہ تمہارے سامنے نبی اکرم علیہ الصلوۃ والسلام دی ایک حدیث پاک شروع کی ہے جو سارے آقا ایک دی مسجد نبوی شریف اپنے ممبر شریف تے جس وقت تشریف گھن آمن لگے تو حضور نے پہلی سیڑھی تے قدم رکھا، فرمایا آمین۔ آپ نے پھر ممبر شریف دی دوجی سیڑھی تے قدم رکھا، قال آمین، پھر بھی حضور نے فرمایا آمین۔ فلما ارتقت درجۃ الثالثۃ، حدیث پاک کے چاندے جملے سرکار نے مسجد نبوی شریف دے ممبر پاک دی تیسری سیڑھی تے قدم رکھا، فرمایا آمین۔ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین نے سوال کیتا، حضور آمین اس وقت آکھی ویندی ہے جملے کوئی شخص دعا منگے، لیکن سارے سامنے کئی شخص نے دعا بھی نہیں منگی تے تساں بھی کوئی دعائیہ لفظ ارشاد نہیں فرمائے، لیکن آپ نے 3 دفعہ آمین فرمائے، سرکار ان دی کیا وجہ ہے؟ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، اے میرے صحابہ کرام، جس وقت میں ممبر شریف دے قریب آیا تو سید الملائکہ جبریل امین علیہ السلام حاضر تھے، انہاں 3 دعاواں کیتیں تے میں آمین آکھی۔ ایک دعا انہیں کیتی ہے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ ارشاد فرمیندے راغب انفہ، او شخص تباہ تھیا، او شخص برباد تھیا جے رمضان جیسا مقدس مہینہ اپنی زندگی وچ حاصل کیتا اور پھر بھی اپنے گناہ معاف نہیں کرا سکیا،
تو حضور نے فرمایا میں فرمایا آمین. واقعی وہ شخص کتنا بدبخت ہے کہ ایسا پاکیزہ مہینہ رب نے عطا فرمائے تے وہ یہ کو فائدہ نہیں حاصل کر سکیا. حضور نے فرمایا دوجی دعا جڑی کیتی ہے جبریل نے، وہ دعا یہ ہے کہ یا رسول اللہ وہ شخص بھی ہلاک تھیا جیں تہاڈا اسم گرامی سنیا، جیں تہاڈا نام سنیا تے تہاڈا نام مبارک سن کے درود پاک نہ پڑھیا، وہ شخص بھی تباہ تھیا. تو حضور نے فرمایا آمین. معلوم تھیا کہ اے انتہائی بدبختی ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نام سن کے درود نہ پڑھنا، یہ بہت بڑی بدقسمتی ہے. اللہ تعالیٰ ساکوں اپنے آقا تے درود پڑھن دی توفیق عطا فرمائے. تیجی دعا سارے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس وقت جبریل نے میری خدمت وچ حاضری دیتی ہے تے تیجی انہیں دعا منگی ہے کہ من ادرک والدیہ، کہ جڑے شخص نے اپنے ماں پیو کو اپنی زندگی وچ پایا، انہاں دی بڑھاپے دی حالت ہے، بیٹے دی نوجوانی دی حالت ہے، ماں پیو او احدہما یا انہاں وچوں کہیں ایک کو پاتا اور انہاں دی خدمت کر کے اپنے گناہ معاف نہیں کرا سکیا، وہ بھی ہلاک تھیا. حضور نے فرمایا آمین. تو حدیث پاک دے این حصے کو معلوم تھیا کہ ماں باپ دی خدمت کرنا، والدین دی خدمت کرنا، یہ اتنی بڑی عظیم سعادت ہے کہ والدین دی خدمت کرن نال بندے کو جنت مل ویندی ہے تے والدین دی خدمت نہ کرن والا، انہاں دی بے عزتی کرن والا، انہاں دے حکم دی تعمیل نہ کرن والا، وہ ہمیشہ بدبخت ہوندے. اس واسطے قرآن مجید دی او آیت کریمہ جیڑی میں خطبے وچ تلاوت کیتی ہے، اللہ تعالیٰ نے وہ آیت وچ اپنی عبادت تو بعد والدین دے نال حسن سلوک دا خصوصی طور تے حکم فرمایا. اللہ فرمے دے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اللہ فرمے دے اے میرے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام، آپ اپنی امت کو ارشاد فرما دو وَقَضَىٰ رَبُّكَ، تواڈے رب نے فیصلہ فرما دیتے، تواڈے رب نے حکم نافذ فرما دیتے، اللہ تعبدوا الا ایاہ، کہ کہیں دی عبادت نہ کرو سوائے میں رب دے. حضور آپ اپنی امت کو تاکید فرما دو کہ تواڈے رب نے فیصلہ کر چھوڑے کہ میرے علاوہ کہیں دی عبادت نہ کرو، میرے علاوہ کہیں دی عبادت جائز کوئی نہیں، میں صرف معبود ہاں، میں صرف مسجود ہاں، سجدے اور عبادت دے لائق صرف میری ذات ہے، میرے علاوہ کہیں دی عبادت نہ کرو. اگر کہیں دی عبادت کرے سوئے شرک ہوئے سے، اور مشرک نہیں مسلمان نہیں بن سکتا، کیونکہ انسان دے گناہ وچوں سب تو بڑا گناہ ان الشرک لظلم عظیم. اللہ فرمیندے سب تو بڑا گناہ جڑا ہے شرک ہے، یعنی اللہ دی ذات نال کہیں کوئی شریک ٹھہراونا، اللہ دی صفات وچ کہیں کوئی شریک ٹھہراونا. اس واسطے اللہ فرمیندے اے حبیب میرا یہ فیصلہ اپنی امت کو سنا دو قضا ربک اللہ تعبدوا الا ایاہ، اے لوگو خبردار سوائے میرے تساں کہیں دی عبادت نہ کرو. تے پہلی تاکید رب نے این آیت کریمہ وچ فرمائیے اپنی عبادت دی، اللہ تعالیٰ ساکوں توفیق فرماوے کہ اساں ان دی عبادت کروں. اور دوجا ارشاد فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اے میرے نبی آپ اپنی امت کو تاکید فرما دو کہ میری عبادت تو بعد سب تو اہم ذریعہ زندگی گزارن دا ہے کہ اپنے ماں باپ نال حسن سلوک اختیار کرو، اچھے سلوک نال پیش آؤ، والدین نال نیکی کرنا، والدین نال بھلائی کرنا، انہاں نال حسن سلوک نال پیش آمنا اور انہاں دی خدمت کرنا، انہاں دی عزت و احترام کرنا، اے رب دی عبادت تو بعد سب تو اہم نیکی ہے. اللہ تعالیٰ ساکو ماں باپ دی خدمت دی توفیق عطا فرمائے. معلوم تھیا کہ اللہ کریم نے اپنی عبادت تو بعد والدین دی خدمت کو بہو اہمیت عطا فرمائیے. کیوں کہ اللہ تبارک و تعالیٰ انسان دی جناب آفرینش اور ان دی تخلیق دا سب تو بڑا ذریعہ رب دی ذات ہے. مثلا اللہ تعالیٰ نے اپنے بعد ماں باپ دا ذکر کیوں فرمایا؟ انسان دے ماں باپ دا ذکر اس واسطے کہ پہلا جناب ابتدا جڑی ہے او ذریعہ انسان دے بنن دا اللہ تعالیٰ دی ذات ہے، ول اون بنن تو بعد انسان دی زندگی کو سنوارنا اے ماں باپ دا کم ہوندے. اس واسطے کہ انسان دی ابتدا لا شے ہوندی ہے، کوئی شے نہیں ہوندا، انسان اوندا کوئی وجود نہیں ہوندا.
اندا کئی قسم دا ذکر نہیں ہوندا. اللہ تبارک و تعالی والدہ دے پیٹ دے اندر پانی دے قطرے دی شکل کو خون دا قطرہ بنا دیندے. خون دے قطرے کو اللہ تعالیٰ لوتھڑا بنا دیندے. لوتھڑے کو بعد جسم و جان عطا فرمیندے. اور اللہ تعالیٰ اپنے قدرت کاملہ دے نال اماں دے پیٹ دے اندر انسان دی تخلیق کریں دے. اور پھر جس وقت دنیا دے وچ بال آندے ان دی پیدائش تے ان دی پرورش دا ذریعہ اللہ تعالیٰ والدین کو بنا دیندے. اللہ فرمیندے تیرا رب پہلا میں ہاں جو میں تے کو بنائے، تے کو شکل دیتی ہے، تے کو جان عطا فرمائیے، تے کو جسم عطا فرمائے، تے کو جناب اس انسانی شکل عطا فرمائیے. لیکن جس وقت تو انسانی شکل دے اندر دنیا وچ آویں دی اللہ تبارک و تعالیٰ تیری پرورش دا ذریعہ تیرے ماں تے پیو کو بنا دیں دے. اس وقت اللہ فرمیندے خبردار انسانو اگر تساں کامیابی چاہندے وے تے میری عبادت کرو تے ماں پیو دی خدمت کیتی کرو. والدین دی خدمت کو اللہ کریم نے بڑی اہمیت دیتی ہے. اس واسطے ساڈے تے تواڈے پیارے نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے بھی ارشاد فرمائے کہ اے میرے امتی اللہ تبارک و تعالیٰ کو راضی کرنا چاہتے ہوئے رضا الرب فی رضا الوالدے. حضور فرمیندے اللہ تعالیٰ دی رضا والدین دی رضا ہے تے اللہ تعالیٰ دی ناراضگی والدین دی ناراضگی ہے. اگر تہاڈا ماں پیو تواڈے نال راضی ہے تے تہاڈا رب بھی راضی ہے. اگر ماں پیو ناراض ہے تے تہاڈا رب بھی تواڈے نال ناراض ہے. اس واسطے ماں باپ کو راضی رکھنا چاہیے، انہاں دی خدمت کرنی چاہیے، انہاں دا ادب کرنا چاہیے، انہاں دی عزت کرنی چاہیے. کیونکہ والدین دی خدمت نال رب بھی راضی ہوندے، انہاں دا رسول بھی راضی ہوندے. اور والدین دی بے ادبی نال، والدین دی گستاخی نال، والدین دی نافرمانی نال، ماں پیو دی نافرمانی نال اللہ بھی ناراض ہوندے، انہاں دا رسول بھی ناراض ہوندے. تو اللہ کریم نے جناب اور ان دے پیارے نبی کریم علیہ السلام نے والدین کو بڑی اہمیت عطا فرمائیے. بھائی حدیث پاک ساڈے تے تواڈے پیارے نبی علیہ الصلوۃ والسلام ایک دن محفل پاک کے جلوہ گر ہن اور صحابہ کرام سرکار دی زیارت بیٹھے کریں. او کیسے خوش قسمت لوگ حسین جنہاں دے اکھیں چہرہ ودوہا کو دے دیاں حسین. نبی کریم علیہ الصلوۃ والسلام دے چہرے انور دی زیارت کریں دے حسین کیسے خوش قسمت لوگ ہیں. اس واسطے لاہور دے وچ ایک بڑے اچھے عاشق رسول گزرے سید نجم نعمانی صاحب. انہاں بڑے پیارے انداز این منظر کو پیش کیتے کہ جب آقا تشریف فرما ہوندے انہوں کیا نظارہ ہوندا اسے تو آدھے جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا. جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا. جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا. ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا. ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا. تو حضور علیہ الصلوۃ والسلام مسجد پاک کے جلوہ گرن اور صحابہ کرام امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دی زیارت بیٹھے کریں دن. اور اون دوران سرکار دا ایک صحابی کھڑا ہو گیا. سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی نے سرکار کو سوال کیتا اور اس سوال کیسا پیارے. وہ سوال کرنے والا صحابی ہا جواب دینے والے امام الانبیاء. اور صحابہ کرام دا سوال کرنا وہ سارے واسطے ایک مشعل راہ ہے. کیونکہ جڑے نبی دے غلام حضور کو سوال کریں دے ہن وہ قیامت تک دے مسلمانوں تے احسان فرمیں دے ہن کہ انہاں دے سوالاں دے وچ جڑا جواب ہوندا ہا اوہا اللہ دی شریعت بنویں دی. ایک صحابی نے آقا دو عالم علیہ الصلوۃ والسلام تو سوال کیتا یا رسول اللہ ما حق الوالدین. حضور دسو جو ماں باپ دا کیا حق ہے ساڈے اوتے، یعنی اساں انہاں نال کیویں زندگی وچ حسن سلوک کروں اور اساں انہاں نال کیویں برتاؤ کروں. ما حق الوالدین یا رسول اللہ دسو والدین دا کیا حق ہوندے. نبی اکرم تاجدار مدینہ علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے سوال کرنے والے صحابہ کرام اللہ کریم نے تواڈے ماں باپ کو تواڈے واسطے جنت بھی بنا دیتے تے دوزخ بھی بنا دیتے. ہما جنتوں کا و ہما ناروں کا. اے سرکار دے اصل جواب ہیں. ہما جنتوں کا او ماں باپ تیرے واسطے جنت دا ذریعہ بھی بن سکتے ہیں. وہما ناروں کا تے تیرے ماں باپ تیرے واسطے جہنم دا ذریعہ بھی بن سکتے ہیں. صحابہ کرام سن کے بڑے حیران تھے
کہ ماں پیو کو سرکار نے جنت دا سبب بھی بنا دیتے تے دوزخ دا سبب این دی کیا وجہ ہے؟ تو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ اے میرے صحابہ کرام ہما جنتوں کا تیرے ماں باپ تیرے واسطے بہشت دا ذریعہ بن کے ہیں، جنت دا ذریعہ بن کے ہیں، اور میں اس واسطے فرمائے کہ جڑا بندہ اپنی زندگی وچ ماں باپ دی خدمت کرے سے اللہ ان کو جنت عطا فرما دے سے، اور جڑا ماں باپ دی بےزتی کرے سے اللہ ان کو جہنم وچ بھیج دے سے۔ اس واسطے ماں باپ تیرے واسطے جنت دا ذریعہ بھی بن سکدے ہیں، جہنم دا ذریعہ بھی بن سکدے ہیں۔ والدین دی خدمت نال اللہ کریم بہشت عطا فرمیں دے، جنت عطا فرمیں دے، اور انہاں دی گستاخی تے نافرمانی جڑی ہے جہنم دا ذریعہ بن ویندی ہے۔ اس واسطے بے مقام تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا الجنت تحت اقدام الامہات، اللہ کریم نے جنت کو تواڈے ماں باپ دے قدمے چ رکھ دیتے۔ اگر تساں اپنے ماں باپ دی خدمت کرے سو اللہ تعالیٰ این سلے وچ تواکو جنت عطا فرما دے سی۔ تے معلوم تھیا سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے انہاں فرمانہ دی روشنی وچ یہ چیز واضح تھی کہ ماں باپ دی خدمت نال اللہ کریم بھی راضی ہوندے، اوندا نبی کریم علیہ الصلوۃ والسلام بھی راضی ہوندے، اور والدین دی ناراضگی اللہ دی ناراضگی دا سبب بن ویندی ہے۔ اس واسطے جمعے دی مبارک گھڑی دے اندر دعا ہے کہ اللہ تعالیٰ ساکو ماں باپ دی خدمت دی توفیق عطا فرمائے۔ ہن والدین دی جڑی خدمت ہے اون دے کرن نال جنت کیویں ملدی ہے، اور اگر والدین دی بے عزتی کرے سو تو دوزخ کیویں ملدی ہے؟ این بارے چ بھی دو واقعات پر سامنے پیش کرنا۔ پہلا واقعہ کہ والدین دی خدمت نال رب جنت کیویں عطا فرمے دے۔ اللہ دے ایک پاک نبی گزرے جنہاں دا نام ہے حضرت موسیٰ علیہ السلام۔ او موسیٰ علیہ السلام جنہاں دے بارے چ اللہ قرآن مجید وچ فرمائے وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا، کہ موسیٰ علیہ السلام کو میں اتنا شان عطا فرمائیے کہ وہ میرے نال کلام کریں دے کلیم اللہ ہن۔ او موسیٰ علیہ السلام جڑے کلیم اللہ بھی ہن، نبی اللہ بھی ہن، اور صاحب کتاب نبی، اللہ نے انہاں کو تورات جیسی عظیم کتاب عطا فرمائی ہے۔ طور دے اتے اللہ کریم نے گفتگو دا شرف بھی عطا فرمایا، تورات جیسی مقدس کتاب بھی عطا فرمائی۔ حضرت موسیٰ علیہ السلام نے ایک دفعہ دعا فرمائی، اور وہ دعا بڑی عجیب ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نے چونکہ کلیم اللہ ہن، رب نال براہ راست گفتگو کریں دے بغیر دیدار دے گفتگو تھیندی آئی، پردے دے اندر گفتگو تھیندی آئی، تے موسیٰ علیہ السلام نے اپنی گفتگو دے دوران ایک جاڑے اپنے رب کی خدمت درخواست پیش کی، اور وہ درخواست ہے کہ یا اللہ میں کلیم اللہ جی ایک درخواست پیش کرنا چاہتا، اور میری درخواست یہ ہے کہ اے میرے رب جنت دے اندر بہشت دے اندر میرے مکان دے وچ جڑا میرا ساتھی ہو سی، میں کلیم اللہ چاہتا ہوں کہ دنیا وچ میں کو میرے ساتھی دی زیارت کرا دے، کہ جنت وچ میرا رفیق کون ہو سی، میرا ساتھی کون ہو سی، جنت وچ میرا ساتھ محل دے وچ میرے نال کون رہا سی۔ یا اللہ میں کلیم چاہتا کہ جنت دے رفیق اور ساتھی دی میں کو اتھیں ہی زیارت کرا دے۔ اے موسیٰ علیہ السلام نے دعا منگی، تے اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا کیوں کہ جنت دے وچ بہشت وچ ہر بندے دا کوئی نہ کوئی ساتھی ضرور ہو سی۔ اے بئی گل ہے کہ حوران بہشتی اور غلمان بہشت ان دی خدمت واسطے حسن خدمت گزار بہشت جناب علیحدہ علیحدہ حسن، او حوران بہشت بھی خدمت کرے سن، غلمان جنت بھی جناب خدمت کرے سن۔ اللہ خدمت واسطے کئی نوکر عطا فرما رہے سی، لیکن ایک بندے دا ساتھی بھی ضرور بن سی جن دے نال تبادلہ خیال کرے سی، جڑا اوندا دوست بنوے سی، جنت دے مال دے اندر ایک ساتھی ہو سی۔ اس واسطے سارے نبی پاک علیہ الصلوۃ والسلام ارشاد فرمیندے ہیں لکل نبی رفیق فی الجنت و رفیقی فی الجنت عثمان۔ حضور فرمیندے ہیں لکل نبی رفیق فی الجنت، ہر نبی واسطے جنت ایک رفیق ہو سے، جنت ایک ساتھی ہو سے، و رفیقی فی الجنت عثمان، اور اگر لوگوں جنت میرے رفیق کو دیکھنے تو میرے عثمان غنی کو دیکھ گنو۔ جنت ہر نبی دا ایک خادم ہو سی، ایک رفیق ہو سی، اور سرکار فرمائیں جنت میرا ساتھی حضرت عثمان غنی ہو تے حضرت موسیٰ علیہ السلام نے دعا کی یا اللہ میرا جنت دا ساتھی کون بن سی، بہشت دا رفیق کون بن سی، یا اللہ میں ہوں کوئی دنیا میں دیکھنا چاہتا جنت دا رفیق میں کو دکھا دے۔ رب کریم نے حضرت موسیٰ علیہ السلام دی دعا کو قبول فرمایا، اور رب نے فرمایا کہ اے کلیم جنت وچ جڑا تیرا رفیق ہو سی فلاں شہر چ چلیا ون، اون بازار دے وچ ایک بندہ گوشت وچیندا بیٹھے، میں جنت دا تے کو دا رفیق بنا چا۔ ہن اندازہ فرماؤ
اس واسطے کہیں شخص دے پیشے کو دیکھ کے نفرت نہ کیتی کرو، کہیں دے کم کو دیکھ کے نفرت نہ کیتی کرو. اے نہ سوچو کہ جناب اے تے نئی دا کم کریں دے، اے تے لوہار دا کم کریں دے، اے دکھان دا کم کریں دے، یا اے ہیچ قوم دے. نعوذ باللہ ایسا تصور اختیار نہ کرو. خدا معلوم کہ اللہ تبارک و تعالیٰ کی کو جنت وچ اعلیٰ درجہ عطا فرما دے وے. اس واسطے اپنے کنو حقیر قوم نال نفرت نہ کرو، حقیر شخص نال نفرت نہ کرو، کیونکہ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ان اللہ لا ينظر الى صورکم واموالکم. اللہ فرمے حضور فرمیندے کہ اللہ کہیں جا صورتاں نہیں دے دا، کہیں دا مال و دولت نہیں دے دا، ولکن ينظر الى اعمالکم ونیاتکم. اللہ تعالیٰ تک قیامت والے تواڈے عمل دیکھ سی تے تواڈے نیتاں کو دیکھ سی. یعنی عمل اور نیت دے مطابق اللہ تعالیٰ جڑے نا فیصلے فرمے سی. وہ اے فیصلے نہ کرے سی جو اندے 10 مربع زمین ہے یا اندے 2-4 فیکٹریاں ہن یا اے بڑا کارا موٹر رکھیں دا ہا. اتھاں عزت جڑی ہے او دولت تے شکل نال نہیں ملنی، اتھاں جڑی عزت ہے او نیت تے عمل نال ملنی ہے. اللہ تعالیٰ ساکو اچھے عمل دی توفیق عطا اور اللہ تعالیٰ سارے دلاں کو پاک فرماوے اور ساکو اللہ تعالیٰ حسن نیت دی توفیق عطا فرماوے. ہوں جاڑے جناب انما الاعمال بالنیات، اعمال دا دار و مدار نیت دے اوتے ہے. اگر تہاڈی نیت چنگی ہے تو عمل بھی قبول ہے. اس واسطے اللہ تعالیٰ فرمیندے میں قیامت والی شکلاں نہیں دیکھنا، میں مال و دولت نہیں دیکھنا، بلکہ میں عمل تے نیت کو ملاحظہ فرماونے. تے حضرت موسیٰ علیہ السلام دا جنت وچ ساتھی ساری ملتانی زبان وچ آدن کسائی ہو سی. کسائی یعنی قصاب جڑا ہے نا گوشت ویچن تے کٹن والا، او جنت وچ موسیٰ علیہ السلام دا ساتھی بن سی. ہن جناب پوچھنا ہے کہ یا اللہ حضرت موسیٰ علیہ السلام اتنے عظیم نبی ہیں، یا اللہ اس صاحب کتاب نبی ہیں، تورات والے نبی ہیں، یا اللہ انہاں کو تہ شرف ہم کلامی بخشا، یا اللہ وہ تیرے کلیم اللہ ہیں، لیکن اپنے ایسے سونے نبی اور کلیم اللہ واسطے تے جنت دا ساتھی کسائی کیویں منتخب فرما دیتے؟ یعنی تے قصاب کو کیویں ساتھی بنا دیتے؟ سبحان اللہ. این دا جواب سنو کہ موسیٰ علیہ السلام کو رب نے فرمایا فلاں شہر چلیا ون، اتھاں فلاں بازار وچ ایک بندہ گوشت کٹیندا بیٹھے، ان دی دکان ہے قصاب دی، تے اے کلیم میں جنت وچ تیرا کو رفیق بنا دیتے، ساتھی بنا دیتے. حضرت موسیٰ علیہ السلام جناب ان دے دیدار دے شوق کے ٹر پے، ان کو دیکھن واسطے ٹر پے، جناب اپنے ساتھی کو دیکھن واسطے ٹر پے. حالانکہ ہن اتھاں چھوٹا جا مسئلہ بڑی توجہ نال سنو، کیونکہ بعض اوقات چھوٹے مسئلے انسان دے واسطے بڑا بہترین ذریعہ بن دین بخشش دا. موسیٰ علیہ السلام ہیں نبی، تے جڑے بندے کو دیکھن ویندے پے او نبی کوئی نہیں، او ولی ہے. او اللہ دا نیک بندہ ہے. موسیٰ علیہ السلام نبی ہو کہ اللہ دے نیک بندے کو دیکھن ویندے پن. معلوم تھیا نبی دا شان اچا ہوندے، ولی دا شان تا ولی امتی ہوندے، نبی آقا ہوندے. لیکن اللہ کریم نے فرمایا اگر تے دی زیارت کرنی ہے تو فلاں شہر تے چلا ون، فلاں بازار وچ بیٹھے. معلوم تھیا کہ اللہ دی ولیاں دی زیارت واسطے وننا نبیاں دی سنت ہے. نیک لوگاں دی زیارت واسطے گئے کرو، کیونکہ اللہ تعالیٰ نے بعض انبیاء کرام کو بھی بھیجا ہے جو ونجو میرے نیک بندے دی زیارت کر. معلوم تھیا ولیاں کول وجنا، یا صاف زبان چاکھ دیواں کہ داتا گنج بخش کول وجنا، بابا فرید کول وجنا، غوث باہوالا کول وجنا، شاہ رکن عالم کول وجنا، سلطان باہو کول وجنا، بابا فرید تے خواجہ فرید کول وجنا. اے اساں آپے نہیں ویندے، اساں اللہ دے فرمان تے عمل کریں دے. دعا ہے اللہ سا کو توفیق دے. آمین آکھو چا کوئی ڈر نہیں. اللہ دے نیک ولیاں دے مزارات تے ہر دیونا، کیونکہ ہر مشکل دی کنجی یارو اور ہاتھ ولیاں دے آئی، اور ولی نظر کرن جس ویلے اور مشکل رہے نہ کائی. نیک لوگاں کول ونجنا اور نیک لوگاں کول دعا کراونا معلوم تھیا فرمان خدا ہے تے سنت انبیاء. فرمان خدا تے سنت اے نیک لوگاں کول ون کے دعاواں کراونا، انہاں دی زیارت واسطے ونجنا. اے تک کلیم اللہ میرے پیارے نبی سائیں دی بھی سنت ہے، سرکار دا بھی طریقہ ہے نیک لوگاں کول ونجنا تے دعا کراونا. مثلا اے تا ہر بندے دا اتفاق ہے، جتنے بھی مذہب تے فرقے ہیں، جڑے بھی کلمہ پڑھ دین،
ہر شخص کا اتفاق ہے کہ بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر کہ ساری کائنات وچ اللہ تو بعد اندے پیارے حبیب دا رتبہ ہے۔ یہ سارے منے نے چاہے کئی طریقے نال منے لیکن منے دے سارے جو اللہ تو بعد رتبہ ہے تو حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا رتبہ ہے، یہ ہر شخص دا ایمان ہے۔ لیکن میرے آقا تاجدار مدینہ علیہ الصلوۃ والسلام سارے دنیا دے مسلمان ایک پاسے، ولی دی شان ایک پاسے، سارے ولیاں دی شان ایک پاسے، صحابی دی شان ایک پاسے، سارے صحابہ کرام دی شان ایک پاسے، ایک نبی دی شان ایک پاسے، 1,24,000 نبی دی شان ایک پاسے، میرے مصطفیٰ دی شان ایک پاسے۔ یعنی اللہ کریم نے سارے نبیاں دا سردار بنا دیتا، لیکن امام الانبیاء ساری کائنات تو افضل کا اللہ تو بعد وڈے رتبے والے نبی پاک دی بھی سنت ہے کہ نیکاں کول گے بھی کرو، انہاں دی زیارت بھی کیتی کرو، دعا بھی کرئی کرو۔ مثلا حضرت سیدنا اویس کرنی، سارے آکھو رضی اللہ تعالی۔ حضرت اویس کرنی دے بارے وچ ہر بندہ جان دے جو آپ صحابی نہیں بلکہ تابعی ہے، زمانہ حضور پاک دا انہاں پاتے لیکن زیارت نہیں کر سکے، لیکن عشق جڑا ہے وہ سارے کو زیادہ ہاں، اپنے نبی پاک نال محبت تے پیار محمد کرنے اور این دے وچ بھی جناب وہ فلسفہ داخل ہے کہ کیا وجہ آپ کرن تو جناب ران والے مدینے پاک آ کے نبی دی زیارت دا شرف حاصل نہ کر سکے، حالانکہ ہر ویلے سرکار دی یاد تڑپ دے راندے ہن، سرکار دی یاد چ نیر ویندے راندے ہن، عشق رسول دی بہت بڑی دولت انہاں کو لئی، لیکن این دے باوجود زیارت دا شرف حاصل نہ کر سکے۔ اس واسطے کہ اللہ تعالیٰ نے انہاں کو بوڑھی والدہ عطا فرمائی ہے، وہ اپنی بڈھی ماں دی خدمت واسطے نہ ویندے ہن، اس واسطے کہ حضور نے فرمایا جڑی والدہ دی خدمت کرے سے اللہ کو جہاد کو بھی زیادہ ثواب عطا فرمے سے۔ اور یہ بھی میرے آقا دا فرمان ہے کہ ایک جنگ دا اعلان کیا تے ایک صحابی صرف اپنی ماں نال کلا رہندا ہے، پیو فوت تھی گیا، اولاد کوئی نہ، شادی کوئی نہ تھی، اس نوجوان اپنی والدہ دی خدمت کریندا ہا، اعلان جنگ تھی گیا تے حضور دی خدمت وچ آ گیا۔ میرے آقا میں کو بھی نال کی چلو حضور میں بھی کافراں نال لڑنا چاہنا، حضور میں بھی جہاد وچ حصہ کرنا چاہنا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے دسا تیری بڈھی والدہ گھر وچ موجود ہے یا کوئی نہ، تیری ضعیفہ ماں گھر وچ موجود ہے یا کوئی نہ؟ آکھن لگا حضور میری ضعیفہ ماں موجود ہے، میں اودی خدمت وچ رہندا۔ حضور نے فرمایا ونج میرے صحابی تو اپنی اماں دی خدمت کر، اللہ تعالیٰ تے کو جہاد کنوں اعلی ثواب عطا فرمے سی۔ یعنی کافراں نال جہاد اور لڑائی کنوں بہتر ہے کہ تو اپنی اماں دی خدمت کر، جڑی تو اماں دی خدمت کرے سے اللہ تے کو جہاد کنوں بھی زیادہ ثواب عطا فرمے سی۔ اس واسطے حضرت اویس کرنی رضی اللہ تعالی عنہ اپنی اماں دی خدمت وچ رہندے ہن تے اماں بالکل بیچاری حرکت نہ کر سکدی ہے، معذور ہے یا پاہج ہے، اور وہ ہر ویلے اماں کو پانی پلاون، روٹی کھواون تے لیکن ہوں آقا نے آکھے جو اپنی اماں دی خدمت کرو یہ وڈا جہاد ہے، تے ماں پیو دی اجازت دے بغیر تساں کوئی کام نہیں کر سکدے۔ اس واسطے اماں اجازت نہیں دیندی میں مدینے کیویں ونجاں، این یاد وچ تڑپدے رہندے ہن، روندے رہندے ہن۔ اس واسطے میرے آقا بھی بے خبر کوئی نہ ہن، سرکار بھی مدینے چ کہیں کہیں ویلے بیٹھ کے دعا منگدے ہن، صحابہ کرام میں کو کرن دے وچ عشق دی خوشبو آندی ہے، یعنی سرکار بھی اپنے غلام کو یاد رکھیں دے ہن، امتی یاد کرے تو میرے آقا بھی ضرور یاد فرمائے۔ میرے آقا تاجدار مدینہ علیہ الصلوۃ والسلام نے باقاعدہ حضرت اویس کرنی جناب جڑے تابعی ہن، نبی کوئی نہ صحابی بھی کوئی نہ، تابعی دے درجے وچ ہن، لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے دو یاراں کو حضرت عمر فاروق اور مولا علی کو بھیجا اور اپنا جبہ شریف دے کے بھیجا کہ کرن دے وچ میرا غلام رہندے جڑے اماں دی خدمت دی خاطر میری دربار وچ زیارت واسطے نہیں آ سکدا، اے عمر اور علی تساں دوویں ونجو کرن دے وچ اویس کو میرے سلام بھی دیو، میرا جبہ بھی پیش کرو اور ون کیوں کو آکھو کہ میری امت دی مغفرت واسطے دعا بھی کر دے وے، میری امت دی مغفرت واسطے دعا بھی کر دے وے۔ ہن ماشاءاللہ سارے تساں سیانے بیٹھے وے، سمجھدار بیٹھے وے، کتھاں تابعی دی دعا تے کتھاں صحابی دی دعا، ول کتھاں صحابی دی دعا تے کتھاں نبی دی دعا، لیکن نبی خود فرمیندے پن ونجو اور اویس کرنی کو آکھو میری امت واسطے دعا کرے۔ سرکار اے لفظ کیوں آیا تاکہ قیامت تک میری امت واسطے سنت بن ونجے جو نیک بندے کول ٹر کے ونجنا، اون دے اوتے سلام ون کرنا، اون دے کول دعا کرنا وا میرا فرمان بن ونجے۔
اس واسطے اساں اولیاء کرام کنے ویندے ہیں، نیک لوگاں کول ویندے ہیں۔ تو بہرحال میں عرض کرنا پیا ہم نیک لوگاں کول دعا کراونا، انہاں دی زیارت واسطے وننا میرے نبی دا فرمان ہے، سنت خدا بھی ہے تے فرمان مصطفیٰ بھی ہے۔ اللہ نے فرمایا کلیم جنت تے بہشت جڑا تیرا ساتھی بنسی نا، وہ فلاں دی دکان ہے، کسائیں دا کم کریں دے، گوشت بچیں دے، گوشت کٹیں دے، میں ان کو جنت تے تیرا ساتھی بنا لیتے۔ تے حضرت کلیم اللہ نے عرض کی یا اللہ ان کو ساتھی کیوں بنائی؟ ہو تو عام دکاندار کسائیں دا کم کریں دے۔ اللہ فرمایا کلیم جڑا کچھ میں وجہ دسے ساں او میرا نبی تو ضرور میری وجہ مان گل سے، لیکن میں رب ہوں دی شان تے کو تیری اکھی نال دکھاونا چاہدا۔ کلیم بن کے دیکھ میں ان کو کیوں جنت تے تیرا ساتھی بنائے؟ تو حضرت موسیٰ علیہ السلام ان کو دیکھن دے شوق وچ آپ ٹر پوسن جلدی جلدی، اور جلدی آپ کشاں کشاں شہر وچ پہنچ دین۔ آپ ون تے ان دی دکان دے سامنے کھڑ گئے تے او جاندا کوئی نہ جو یہ موسیٰ علیہ السلام ان کو پتہ کوئی نہ۔ آپ ون تے جناب ان دی دکان دے سامنے کھڑ گئے، نظر آتے موسیٰ علیہ السلام ان دے سامنے کھڑے دے دیکھنے نا تے آپ فرمائیں جو میں کو ظاہری طور تے ان دی کوئی ایسی عادت نظر نہیں آئی جڑی کہ جنت وچ میرا ان کو ساتھی بناوے۔ ٹھیک ہے ایمانداری نال گوشت تولیندا بیٹھا ہا، اللہ تعالیٰ ہر دکاندار کو ایمانداری نال تولن دی توفیق دے۔ آمین نہیں دے جا آخو چا آمین۔ جڑے دکاندار نو بے شک نہ آکھن باقی تو آخو نا۔ بہرحال جناب انہاں ڈٹھا کہ واقعی صحیح تول تلیندا بیٹھے، تا مومن دی شان ہے کہ جناب وہ صحیح تلیندے ایمانداری نال سودا دیندا بیٹھے، بڑی اچھی گال ہے۔ لیکن جنت وچ میرے نال کیڑی وجہ تو ویسی اے وجہ میں کو سمجھ نہیں آئی۔ موسیٰ علیہ السلام جناب دے دیکھ رہے تے دے جناب توجہ فرمے دیکھ رہے جیویں شام دا ویلا ہے، دکان بند تھیون دا ویلا ہے، ان دی دکان بند کرن دا ویلا ہے۔ موسیٰ علیہ السلام دے قریب چلے گئے اور آپ نے فرمایا کہ اے دکاندار میں ایک مسافر اجنبی ہاں اور میں رات گزارنا چاہتا ہوں، کیا میں تیرا مہمان بن سکتا؟ حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا وہ خوش تھی گیا، آخر لگا جی میرے کو تو خوشی تھی سی چلو میں تمہاری خدمت کراں، اجنبی مسافر دی خدمت کرن نال اللہ بہت خوش تھی دے، جلو میرے گھر ٹکو میں تمہاری خدمت کراں۔ لیکن حضرت موسیٰ علیہ السلام فرمیندے اے میں دیکھ دیتا ہے کہ نویں عادت ہوندی جو جیویں گوشت کٹیندا بڑا خوبصورت چند بوٹیاں علیحدہ کر کے ایک زنبیل سٹیندا، ایک تھیلے وچ سٹیندا اور چند کولیاں کولیاں بوٹیاں تھیلے وچ جمع کریندا۔ میں ایو جیویں گھر چئی ویندا میرے نال تے میرے دل وچ خیال آیا اپنے بالاں واسطے چئی ویندا اسے، لیکن وہ گھر گیا انہیں آپ ان کولیاں کولیاں بوٹیاں دا گوشت بنایا اور ان کو پکا تے خود روٹی دے ٹکڑے جڑے ان شوربے وچ ملن بہ گیا، جویں چوری کٹیندی ہے وہ شوربے دے اندر جناب روٹی دے ٹکڑے ملن بہ گیا۔ حضرت موسیٰ علیہ السلام فرمیندے میں سب کچھ دے دا رہ گیا، آپ بھاجی پکیندا پے روٹی دے ٹکڑے کو آپ نرم کرتے شوربے وچ ملیندا بیٹھے، ول میں دے داں ایک کونے وچ ایک نہایت ضعیفہ ایک اباہج تے معذور پتہ نہیں کتنی عمر دی ہے جڑی ٹر بھی نہ سکدی ہے آپے بہ بھی نہ سکدی ہے۔ اے نوجوان کسائی گئے اٹھا بلیس تے اپنے ہاتھ نال او شوربے والی نرم روٹی اون دے منہ وچ سٹی بیٹھا۔ آپ فرماتے میرے دل وچ خیال ہے لازمی دی والدہ اسی جڑی اتنی ضعیف ہے، اتنا پاج تے کمزور ہے، اور ایک خاموشی نالوں کو نرم نرم ٹکڑے کر کے شوربے تے روٹی کھویندا بیٹھے، اور حضرت موسیٰ علیہ السلام فرماتے جویں عورت ضعیفہ رج گئی ہے انہیں اپنے ہونٹ نال دعا کی تے موسیٰ علیہ السلام فرمیندے میں قریب تھیاں جو سنا کیا دعا بیٹھی کریں دیئے، میں قریب جو تھیاں وہ دعا بھی کریں دیئے یا اللہ اے میرا پتر سال ہاں سال تو میری خدمت کریں دا پہ میں روٹی نہیں کھا سکتی ہے، آپ میں کو کھویں دے آپ میری خدمت کریں دے، یا اللہ میں بڈھی دی دعا قبول فرما کہ ای میرے پتر کو جنت وچ موسیٰ علیہ السلام دا ساتھی بنا۔ موسیٰ علیہ السلام فرمیندے میں کان لایا تے میں دعا بیٹھی کریں دیئے کہ یا اللہ ای میرے پتر کو میری خدمت دے سلے وچ جنت وچ موسیٰ علیہ السلام دا ساتھی بنا۔ تے حضرت موسیٰ علیہ السلام نے مئی کو زور دا سلام کیتا، مئی نے اکھ کھول کے ڈٹھی تے فوراً اون دی جان نکل گئی، فوت تھی گئی تے نوجوان روون پہ گیا۔ حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا نوجوان صبر کر، اصل میں تے کوئی دعا دا نتیجہ سنے دا، اے دعا منگ دی کہ یا اللہ میرے پتر کو موسیٰ علیہ السلام دا جنتی ساتھی بنا۔ اے نوجوان میں تے کو مبارک دیندا او موسیٰ علیہ السلام میں تے تو میرا جنت ساتھی بن سے۔ میں رب کنوں درخواست کیتی ہے یا اللہ میں کو بندے دی زیارت کرا جڑا جنت وچ میرا رفیق ہو سی، تے کو مبارک دیندا تیری اماں دی دعا رب قبول فرما کے دیے تے تو میرا ساتھی ہے جنت وچ میں تیرا ساتھی ہاں جنت۔ او نوجوان بھی قدماں تے ڈھے پیا جو میں کو یقین آ گئے
جو اما دو دعاواں کریں دی ہے تے دوہیں دعاواں دا جلوہ میں اج دے گی. آپ نے فرمایا کیا دعا؟ ایک تو میں دے گی دیے. اور نوجوان آکھن لگا میری اما دو دعاواں کریں دی. ایک دعائیں کریں دی کہ یا اللہ اے جڑا میرا پتر میرا خدمت گزار ہے این خدمت دے صدقے کو جناب موسیٰ علیہ السلام دا ساتھی بناویں. الحمدللہ تساں میں کو خوشخبری سنا دیتی ہے جو جنت وچ میں تہاڈا ساتھی ہو ساں. تے دوجی دعا منگ دی کہ یا اللہ میں کو اون وقت موت عطا فرماویں جویں میں اپنے اکھی نال حضرت موسیٰ دی زیارت کر گینا. تے اے کلیم اللہ شکر ہے میری ماں دی یہی دعا قبول تھی گئی. تہاڈی زیارت ہی کر گئی اس میں کو جنت ہی دوا دیتی ہے. جنت تہاڈا ساتھی بھی بنا دیتے سے. معلوم تھیا ماں پیو دی خدمت نال کیا ملدی ہے؟ آواز دینی تھی گئی. ماں پیو دی خدمت نال اللہ راضی ہوندے, گناہ ختم تھی وینن, پیارا رسول راضی ہوندے اور اللہ تعالیٰ ماں پیو دی خدمت نال جنت عطا فرما دیندے. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمیندے اگر تساں اللہ کو راضی کرنے اور میں مصطفیٰ کو راضی کرنے اپنے ماں پیو کو راضی کرو اس واسطے کہ تہاڈا ماں پیو ناراض ہے تو اللہ بھی ناراض ہے, میں مصطفیٰ بھی ناراض ہاں. بلکہ ماں پیو دا خدمت دے طریقے دیکھو بڑے عجیب ہیں. مثلا نبی اکرم تاجدار مدینہ دی ایک حدیث پا کے توجہ نہ سنو اور دیکھو اللہ سہی ساکوں بخشن دے کے جے سونے سونے ذریعے بنائے. آج مسجد وچ بیٹھے سے تساں میرے واسطے ہمیشہ منگ دے دعا تے میں تواڈے واسطے منگدا اللہ تعالیٰ تو ہاکو میکو ماں پیو دی خدمت دی توفیق, انہاں دے ادب دی توفیق دے, انہاں دے عزت دی توفیق دے, احترام کرن دی توفیق عطا فرما. ہن والدین دی خدمت جڑی ہے کیویں کیویں کیتی ویندی ہے ذرا توجہ نہ سنو. میرے آقا تاجدار مدینہ علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جیڑا شخص من ناظرہ رحمتن, بڑا سونا ایک تو کو نسخہ دساں. حضور فرمائیں جیڑا شخص ماں پیو دے چہرے کو خوش ہو کے ایک دفعہ دیکھ سی اللہ ایک حج مقبول دا ثواب. ہن اتھاں ذرا لفظاں تے غور کرو. ایک ہوندے حج دا ثواب تے ایک ہوندے حج مقبول دا ثواب. تے سرکار نے فرمایا جڑا اما تے ابے دے چہرے کو خوش تھی تے عزت دی نگاہ نال ایک مرتبہ دیکھ سی اللہ ان کو حج مبرور یعنی حج مقبول دا ثواب عطا. سبحان اللہ. دیکھو جناب نہ پاسپورٹ دا چکر ہے, نہ ویزے دا چکر ہے, نہ کرایہ دا چکر ہے, نہ فلائٹ تے نہ شپ دا چکر ہے. بغیر کی نہیں گئے بغیر سفر کیتے ماں پیو دی زیارت کرو اللہ حج دا ثواب دے. لیکن اتنا ایک نقطہ یاد رکھو, سرکار نے فرمایا حج مقبول یعنی حدیث کے لفظ حجم مبرورہ, اللہ تعالیٰ ایک مقبول حج دا ثواب عطا فرمائے دے. اساں لوگ ویزا لوا کے پاسپورٹ بنوا کے 45,000 یا 52,000 یا 55 جتنا بھی, کیونکہ ماشاءاللہ جداں دا ملک بنے جڑی جڑی حکومت آندی ویندی ہے حج دی فیس یہ تو کاوڑے بیٹھے تساں بولو کرائے ہاں فدا حسین دی حکومت باقی سارے ودے ونے. بہرحال جناب غریب واسطے حج بڑا مشکل تھی گئے, لیکن ساکو پیدا کرنے والا ہے رب العالمین تے جیندے امتی ہیں اور رحمت للعالمین. فرمایا اچھا تو آڑے کول ویزا کوئی نہیں, پاسپورٹ کوئی نہیں, کرایہ کوئی نہیں, تو پیدا کرنے والا رب العالمین ہے, میں رحمت للعالمین ہوں. تساں ماں پیو دا چہرہ خوش تھی تے گھر وچ ایک دفعہ دیکھو اللہ ایک قبول حج دا ثواب عطا, ایک مقبول حج دا ثواب والدین دی زیارت نال. اور اے بھی دیکھو اللہ دے کرم بعض اوقات بندہ خرچ کر کے ونجے سفر کر کے ونجے ہو سکدے حج قبول, بولو ہو سکدے حج قبول. مثلا اتھوں نیت کرے میں حج کرنا پیا تے اتھوں ول بلیک مارکیٹ شروع کر دے, اتھاں سمگلنگ شروع کر دے, اتھوں آ کے اللہم لبیک تے واپس آ کے اللہم بلیک, یعنی اتھوں حج دی نیت تے واپس اتھاں جناب دے دے مکے میں ٹی وی کون سا اچھا ہے, یہ جناب مکے میں وی سی آر کون سا اچھا ہے, گھڑی کون سی اچھی ہے, یہ سامان لے جاؤں گا, مائی کلوز فرینڈ وہ خوش ہو جائیں گے, میرے رشتہ دار خوش ہو جائیں گے, اور اتھاں سیر دے بہانے نال ونجے توجہ جی نیت ہو جا. تو بعض اوقات ہو سکتے نیت غلط ہوئے حج قبول نہیں ہوندا, پیسہ حرام دا ہوئے حج قبول, بولو یار, پیسہ رشوت دا ہوئے حج قبول, پیسہ سود والا ہوئے حج قبول, نیت خراب ہوئے حج قبول, اتھاں کوئی بے ادبی تھی ونجے حج قبول. یہ حج بعض اوقات ونجن دے باوجود بھی قبول نہیں تھیندا,
لیکن کملی والے جویں ماں پیو دی خدمت دا ذکر فرمائے نا حضور فرمائے جڑا خوش تھی تے ادب نال ایک نگاہ ماں پیو دے چہرے کو دیکھ سی اللہ قبول حج دا ثواب عطا ایک قبول حج دا ثواب ماں پیو دے چہرے کو دیکھن نال. اچھا جس جگہ یہ حدیث پاک ہے نا جناب سبحان اللہ میں آج ہی صبح نماز پڑھ کے حضرت حافظ جمال اللہ صاحب کے دربار گیا زیارت کرا فاتحہ پڑھ کے میں یہ مضمون دے دا بیٹھا تے وہ حدیث پاک دے لفظ بڑے سونے جو جویں سرکار بیٹھے فرمیندے ہیں نا جیڑا ماں پیو دا چہرہ ایک دفعہ ادب نال دیکھ سی خوش تھی کے دیکھ سی جناب عزت دی نگاہ نال دیکھ سی اللہ ایک حج قبول دا ثواب عطا فرمے سی. جویں سرکار نے فرمایا نبی پاک دا غلام کھڑا ہو گیا حضور دا ایک صحابی کھڑا ہو گیا اور سرکار دے صحابی نے بڑا سونا سوال کیتا عرض کرنے لگا یا رسول اللہ تساں جو فرمایا جو ماں پیو دا چہرہ ایک دفعہ پیار نال دیکھو ایک حج قبول دا ثواب تے جے کر بندہ 100 دفعہ دیے چ دیکھے تا یہ سوال کا دیتا صحابی حضور جے کر ایک دیے 100 دفعہ ماں پیو دا چہرہ میں دیکھاں کملی والے دا رحمت دا دریا بڑا وسیع ہے آپ نے فرمایا اگر 100 دفعہ دیکھ سے اللہ 100 حج قبول دا ثواب عطا فرمائے. ایک دین دے اندر اگر 100 مرتبہ رب دے جناب رب تعالیٰ دے رحمت دے دروازے بڑے وسیع ہیں او رب العالمین اور میری شان ہے کہ وما ارسلناک الا رحمتا للعالمین اون دی شان ہے کہ رب العالمین میں رحمت للعالمین ونجو میں تاکو اذن عام دیندا جے کر 100 مرتبہ ایک دین دے اندر ماں پیو دا چہرہ خوشی تے ادب نال دیکھ سو اللہ تاکو 100 قبول حج دا ثواب عطا فرمے سی. کتنی بڑی شان ہے والدین دی کتنی بڑی شان ہے ماں باپ دی ماں باپ دے نال حسن سلوک نال پیش آونا والدین دی خدمت کرنا والدین دا ادب کرنا والدین نال پیار کرنا انہاں دے چہرے کو خوشی نال دیکھنا انہاں دی تکلیف دے وچ انہاں دا ساتھ دینا این دے نال اللہ بھی راضی ہے اوندا رسول بھی راضی. اور دیکھو تساں تے میں تو پتہ نہیں 1415 سال بعد دے ہیں لیکن میرے آقا تاجدار مدینہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے زمانے دا ایک نمازی تو آجا میرا نمازاں کجا تے صحابہ جا نمازاں کجا ساری دنیا دے مسلمان دی نماز ایک پاسے صدیق اکبر دی نماز ایک پاسے ساری دنیا دے مسلمانہ جا نماز ایک پاسے پیارے حسین دا سجدہ ایک پاسے بڑی شان ہے انہاں نمازاں دی. لیکن جناب یاد رکھو اساں احد پہاڑ جڑا سونا خرچ کروں اللہ دی راہ وچ اوندا ثواب ایک پاسے تے صحابی جڑا ایک مٹھ دانے دا اللہ دی راہ چ لینا اوندا ثواب ایک پاسے انہاں دا بڑا اعلی مقام ہے جنہاں سرکار دی زیارت کی سرکار دا زمانہ پاتے. اساں تو جناب 1415 سال بعد والے نمازی ہیں جو کچھ بھی ہیں لیکن انہاں لوگاں دا دیکھو شان کہ میرے آقا دے زمانے دا ایک نمازی ہا جڑا نماز بھی نہ چھڑیندا ہا نماز بولو نماز یار جمعے دا دن ہوندے ڈاڈھا قبولیت دا دن اور رل مل کے دعا کروں اللہ میں کو تو کو نمازی بنا. سرکار دے زمانے دا ایک نمازی نماز کوئی نہ چھڑیندا روزے بھی رکھیندا نماز بھی پڑھدا بڑی عبادت کریندا اور انہاں دا نام ہے حضرت علقمہ. حضرت علقمہ انہاں دا نام عین لام کاف دو نقطے والا میم ہے ما علقمہ انہاں دا نام ہے اور سرکار دے زمانے دا مسلمان ہے بڑا نمازی ہے جہاد بھی کریندے روزے بھی رکھیندے. لیکن جس وقت موت دا وقت قریب ہے نا عالم سکرات تاریخ ہے یا اللہ اون وقت ساکوں آسانی عطا فرما یا اللہ موت دے وقت کلمے دی توفیق عطا فرما. جس وقت موت دا وقت ہے جناب اندے تے دکھ تاری تھی گئے سا بڑی مشکل نال نکلدا پہ جناب اکھیں بند ہیں جناب زبان باہر نکل آئیے کلمہ زبان تے جاری نہیں پیا تھیندا. سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی خدمت وچ باقاعدہ اطلاع گئی حضور جناب فلانا نمازی ہے ان دی موت دا وقت قریب آ گیا عالم سکرات جاری ہے حضور اساں زور زور دا کلمہ پڑھ دیں لیکن ان کو کلمہ زبان تے جاری نہیں تھیندا. حضور کیا کروں وہ کلمہ نہیں پڑھ سکدا جند دی صحیح طور تے نہیں پی نکلدی جناب ان تے موت دا وقت بڑا مشکل ہے بڑا بھاری وقت ہے. حضور نے حضرت عمار بن یاسر اور سیدنا بلال رضی اللہ تعالی عنہما انہاں دو صحابہ کرام کو سرکار نے بھیجا جو ونجو ان دی حالت دیکھو کیا معاملہ ہے. اے دوویں صحابہ کرام ہے انہاں بھی ڈٹھا کہ کلمہ دی زبان تے کلمہ جاری نہیں ہوندا. حضرت بلال تے حضرت عمار نے زور زور دا کلمہ پڑھنا شروع کر دیتا تاکہ ساڈا کلمہ سن کے اے بھی کلمہ پڑھنا شروع کر دے لیکن کلمہ زبان تے جاری نہیں ہوندا. ساڈے آقا دی خدمت وچ دوبارہ درخواست پیش تھئیے
حضور بڑا سخت وقت موت دا کلمہ جاری نہیں پیا تھیندا. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے دساؤ کہ علقمہ دے ماں پیو زندہ ہیں یا کوئی نہ. حضور دی خدمت وچ اطلاع کیتی گئی یا رسول اللہ اون دی والدہ بڑی ضعیفہ تے بیمار ہے بیچاری, او دوجی چار پائی تے پئیے او بھی روندی پئی ہے جناب. این دی والدہ بیمار ہے, این دی والدہ ہے والد کوئی نہیں. حضور نے فرمایا این دی والدہ کو آکھو تو میرے کول آندی یا میں تیرے کول آواں. سبحان اللہ. رحمت والے آقا دی شان دیکھو. اتھا ایم این اے ایم پی اے دے گھنٹی دیو اندر ہو سکے صحیح تاکن ساری یہاں نہیں ہیں, آرام فرما رہے. حضرت کو نزلہ ہو گیا ہے. قربان جاواں رحمت والے آقا تیری شان دے ہوتے. میرے آقا نے فرمایا کہ میں تیرے کو لاواں یا تو میرے کو لاندی. ان دی والدہ کو وائیں آکھو. ان دی والدہ کو جملے اطلاع گئی اور رو کے اٹھی بیٹھی میں کہوں سرکار کو میں سداں, میں خود حاضر تھی دیاں اجان پیغام پہنچا نہیں. میرے آقا خود تشریف گھنین, حضور خود تشریف گھنین. یا اللہ اساں گناہگاراں کو بھی سرکار دی زیارت کرا, حضور دی زیارت دا شرف حاصل کرا. سارے گھر وچ بھی آقا دا قدم شریف آ. سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں. ایک عاشق رسول نے دعا کی کہ جمعے والے دن دعاواں قبول تھی جن میں دعا بیٹھا کرنا تو آمین آکھو. سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں اور میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ. میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ. رحمت والے آقا دے گھر تشریف گئے. حضور جملے آ گئے نا صحیح نماز دا وقت ہو گئے. یہ واقعہ میں مقامہ سرکار ان دے گھر تشریف گئے. رحمت والے آقا ہیں اور ان دی ماں دے سامنے بہ گئے. حضور نے فرمایا کہ اے بڈھیے دسا, اے علقمہ دی ماں اے دسا, علقمہ دے اوتے موت دا سخت وقت ہے اور کلمہ ان دی زبان تے جاری پہ نہیں دیتا. اے علقمہ دی والدہ اے دسا کہ زندگی وچ علقمہ تیرے نال کیا سلوک کرے گا, کیا ان دے نال تو راضی ہیں یا کوئی نہ, تیرے نال کیا سلوک کریں دا. حضرت علقمہ دی والدہ جناب ہاتھ جوڑ کے آکھن لگی یا رسول اللہ نمازی بھی ہا, غازی بھی ہا, جہاد بھی کریں دا, روزے بھی رکھیں دا, عبادت بھی کریں دا, لیکن اے میرے آقا تو ساجے راز کھلوا دیتے, میں دلوں ہی دنال راضی کوئی نہیں, میں اندے تے ناراض ہاں. حضور نے فرمایا دی کیا وجہ, اس واسطے کہ اپنی بیوی دا آکھیا زیادہ منے دا, میرا آکھیا نہ منے دا, میرے اوتے اپنے بیوی دے حکم کو فوقیت دے دا. بعد اوقات میں جڑا کو جادی ہم نہ منے دا, اپنی زال کو راضی رکھتے میں کو ناراض کریں دا. حضور ایہو دیکھ میں کو ساری زندگی نہیں بھولنا تے اج وی میں اندے تے ناراض ہاں. حضور ای وجہ تے میں ناراض ہوں. یہ موقع ہے جتنا سرکار نے فرمایا نا وہ لفظ میں اصل پڑھنا غور نہ سنو تے سارے سنو جڑے اپنی بیوی پاک دی گال زیادہ منے دے تے اما بڈھی کو کھنگ دے کوئی نہیں. اے انہاں واسطے سنے دا پیا کہ جناب حضور فرمیندے من فضل زوجتہ, یہی موقع تے حضور فرمایا علقمہ دے گھر فرمایا ہا. حضور نے فرمایا من فضل زوجتہ علی امہ, جیڑا شخص اپنی ماں کنوں زیادہ اپنی زال کو فضیلت دے دے, ماں کنوں زیادہ زال دی زیادہ عزت کریں دے, ماں کنوں زیادہ زال نال زیادہ پیار کریں دے. حضور نے فرمایا لعنت اللہ علیہ اجمعین, اون دے اوتے اللہ دی بھی لعنت ہوے, میری بھی لعنت ہوے, فرشتیاں دی بھی لعنت ہوے. یا اللہ ساکو ماں باپ دے ادب دی توفیق عطا فرما. ہاں ماں باپ دا احترام کرن دی توفیق عطا فرما. اے ہوں موقع تے حضور نے فرمایا جملے حضرات علقمہ دی ماں نے فرمایا یا رسول اللہ میری گال نہ منے دا, اپنی بیوی کو فوقیت دے دا, ہیا وجہ جیڑی وجہ تمہیں دے تو ناراض ہاں. ہن حضور نے پتہ کیا فرمایا, سرکار نے نہیں فرمایا بڈھی مئی راضی تھی ون معاف چکر, کوئی ڈر نہیں, ہوں بیچارے کو سختی دا ویلا ہے, تو راضی تھی ون. نہیں, حضور نے یہ نہیں فرمایا. حضور نے ایک سخت گال فرمائیے, اور سخت کیوں فرمائیے تاکہ قیامت تک میری امت واسطے سبق بن وجے. میرے آقا نے فرمایا کہ بلال لبیک یا رسول اللہ, اے میرے عمار, اے میرے صحابہ کرام لبیک یا رسول اللہ, اے میرے صحابہ کرام سکیاں سکیاں لکڑیاں تلاش کرو, ونجو لکڑیاں تلاش کرو, میں بھا بلیندا. وہ بڈھی آکھن پہ گی حضور کیا وجہ, لکڑیاں جمع کراؤن دی کیا وجہ, بھا بالان دی کیا ضرورت ہے. حضور نے فرمایا کہ میں چاہندا تیرے پوتر علقمہ کو بلدی بھا دے وچ ساڑ دتا ونجے,
وہ آخر ماں ہی تڑپ پئی جتنا بھی پتر گستاخ ہوئے ماں وال بھی ماں ہوندی ہے ماں تڑپ پئی یا رسول اللہ میں برداشت نہیں کریں دی میرا بچہ بھائے سڑے حضور نے فرمایا دسا تو برداشت کریں دی کہ دنیا دی بھا کنوں زیادہ سخت جہنم دی بھا ہے کیا تو اے پسند کریں دی کہ جہنم دی بھا وچ سڑے اے علقمہ دی ماں جب تک تو دلوں راضی نہ تھی سے کو نہ کلمہ نصیب تھی سے نہ کو جنت نصیب تھی سے اے علقمہ دی ماں جب تک تو راضی نہ تھی سے نہ ہی کو کلمہ نصیب تھی سے نہ ہی کو جناب جنت نصیب تھی سے اگر دوزخ دی بھا کنوں بچاونا چاہندی ہیں تو دلوں تو معاف کر دے اللہ تعالیٰ کو کلمہ بھی جاری کر دے سی جنت عطا فرما دے اور رو رو کے آکھن لگی یا رسول اللہ میں معاف کیتا میں راضی ہاں وہ جملے میں راضی ہاں دی بیٹھی ہے حضور نے فرمایا بلال ذرا کمرے چ ونجو علقمہ کو دیکھو حضرت بلال گن تا حضرت علقمہ زور زور دا پڑھتے پن لا الہ الا اللہ محمد الرسول اللہ لا الہ سارے پڑھو لا الہ الا اللہ محمد الرسول اللہ معلوم تھیا اما راضی تھئیے تے کلمہ بھی زبان تے جاری تھے اما راضی تھئیے تے موت دی سختی بھی ختم تھئیے این واسطے دعا کرو اللہ تعالیٰ ماں پیو کو راضی کرن دی توفیق عطا ماں پیو دا ادب کرن دی توفیق عطا فرماوے والدین دا بہت بڑا رتبہ اور میرے آقا نے خود این دا مظاہرہ فرمایا ایک دفعہ میرے آقا کو چیزاں تقسیم بیٹھے کریں جن غنیمت جا چیزاں وہ جنگ دے وچ کفار کنوں جڑا مال آندا نا وہ مال غنیمت ہوندا تے جویں مال غنیمت آوے ہا سرکار اپنے صحابہ کرام کو تقسیم فرما دیندے جویں مال غنیمت آیا میرے آقا تقسیم بیٹھے فرمیندن اچانک ایک برقع پوش مئی آ گئی تے جویں مئی آئی نا سرکار صرف اٹھی نہیں کھڑے بلکہ سرکار نے اپنی مزمل والی چادر بچھا دی حضور نے اپنے مزمل والی چادر بچھا چھوڑیے اور حضور نے فرمایا اما بہون آپ نے جناب چادر تے بلا دیتا صحابہ کرام حیران ایک کون عزت والی اما ہے کہ میرے آقا اون چادر کو وچے نے پن جیندے چادر دے صدقے اللہ قرآن سورۃ نازل فرمیندا پے یا ایھل مزملو ساڈے آقا اگر کملی مبارک چادر ہونے نا اللہ تعالیٰ قرآن نازل فرما دیندا اے حبیب میں کو تیرے چادر پاون دی قسم ہے اے سونی سونی چادر والیا اے مزمل تے مدثر دی چادر والیا اون چادر کو میرے آقا اون مئی دے تلے وچے نے پن کے اما بہون ادب نال اون دی خدمت کیتی نے اون کو جناب پیش کیتے نے دعا کری نے اون مئی چلی گئی صحابہ کرام نے پوچھا یا رسول اللہ کون ہے حضور نے فرمایا تو کو پتہ نہیں ہے میں کو کھیر پلانے والی دائی حلیمہ ہے اما دا ادب کر کے سرکار نے دسا دیتا ہن اے تقریر ختم کریں جو ہیں اے سن گلو کہ جنہ دے ماں پیو زندین مسجد وچ تساں میرے واسطے میں تواڈے واسطے دعا کراں اللہ تعالیٰ ساکو انہاں دے ادب دی توفیق عزت دی توفیق دے احترام دی توفیق دے اور جنہاں دے فوت تھی گن اللہ انہاں دی بخشش فرمائے اللہ انہاں دی مغفرت فرماوے لیکن فوت ہون تو بعد بھی ماں پیو دی خدمت کر سکدے وے اے بھی یاد رکھو جملے وہ قبر چلے ونجن نا کہ میں نہیں آدھا متا کوئی اقبال حضری نواں مسئلہ کڈے نہیں میرے آقا دا فرمان ہے کہ زندگی وچ بھی انہاں دا ادب کرو جملے قبر چلے ونجن وال بھی انہاں دا ادب زندگی ادب کرنا ہے کہ انہاں دا آکھیا منو انہاں دا جائز حکم منو جڑا شریعت دے مطابق آرڈر ہے منو انہاں دا احترام کرو انہاں دی عزت کرو انہاں کو روٹی کھواؤ انہاں دی خدمت کرو بیمار تھی ونجن علاج کرو انہاں کو جناب مروڑے دیو انہاں کو پکھا جلو ہر وقت جی کرو جو انہاں دا حکم ہوئے جناب انہاں دا ہر طرح انہاں کو راضی رکھو اے تا زندگی وچ انہاں دا ادب احترام ہے لیکن مرن تو بعد حضور فرمیندن ماں پیو دا ادب وال وی جاری رکھو اور اون دے دو طریقے پہلا طریقہ اے ہے کہ ہفتے وچ ایک دہاڑا کڈھو اپنے ماں پیو دی قبر تے فاتحہ پڑھائے گا اما ابا دی قبر تے این واسطے حضور فرمائے ہر جمعے کو ماں پیو دی قبر تے گئے کرو کیونکہ ماں پیو دی روح جڑی ہے انتظار چ رہندی ہے ساری اولاد کڈاں سارے کول تحفے گھنا سی اے جڑا تساں دعا منگ دے وے فاتحہ پڑھ دے وے کل پڑھ دے وے اے تحفہ ہوندے اور ماں پیو سارے قبرستان والے کو آدن سارا پتر سا کو تحفے دے گے اس واسطے مرن تو بعد ایک خدمت ہے کہ والدین دی قبر تے ون تے قرآن پڑھا کرو کلمہ پڑھا کرو درود پڑھا کرو اور دوجی خدمت کیا ہے سرکار فرمیندن دوجی خدمت ہے کہ والدین اپنی زندگی وچ جنہ لوگاں نال پیار کرے ہن تساں بھی انہاں نال پیار
تساں بھی انہاں نال جنہاں نال تواڈے ابا جناب دوستی رکھیں دے جنہاں نال تواڈی اماں پیار کریں دی اماں دے جڑے سہیلیاں یا ماسیں یا مامیں یا چاچن یا بھڑیجاں یا بھتیجیں یا ابے دے بنے جے بھتیجے رشتہ دار ہیں ابا جنہاں نال زندگی وچ اچھا بلیندا تساں بھی انہاں نال اچھا بلے سو ابا قبر وچ راضی تھی ویسے اماں جنہاں نال حسن سلوک کریں دی تساں بھی زندگی وچ انہاں دا ادب کرو کہ سارے ماں پیو انہاں دے نال اچھا بلیندے ہیں اساں بھی اچھا بلیندے سرکار فرمیندے اپنے ماں پیو دے منن تے دوستی کرن والے نال تساں دوستی کرے سو قبر وچ انہاں دی روح راضی تھی پوسی اے ماں پیو کو راضی رکھن دا زندگی وچ طریقہ قبر دے وچ طریقہ اللہ تعالیٰ تحاکم کو والدین دے ادب دی توفیق عطا فرماوے اے بھئی کوئی مسئلہ نہیں صرف اعلان ہے اعلان ہے کہ جمعرات کو ملک نصیر بخش اوان خوب بوٹے والا اتھا دعوت عام ہے 1 بجے کو لاتے شام 4 بجے تک تے جیندے چ سارے دوستاں کو دعوت دیتی ویندی ہے کوٹ ادو دے عالمین مولانا قاضی کلیم اللہ صاحب انہاں دی تقریر ہو سے خوب بوٹے والا ملک نصیر بخش اوان دعوت عام ہے تقریر نہ سنی ہوئے تو دعوت ضرور کھوائے وما علیہ الا البلاغ السلام علیکم یا رسول اللہ وسلم علیک وعلی آلک واصحابک یا حبیب اللہ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اللہم احینا علی الاسلام وامتنا علی الایمان الہی تو آسان کنی مشکلات تو پھیلے محمد علیہ الصلاۃ الہی تیری بارگاہ میں دعا مانگتے ہیں مریض گناہ ہے شفا مانگتے ہیں یا اللہ تمام بیماراں کو صحت عطا فرما بے روزگاراں کو حلال رزق عطا فرما بے اولاداں کو نیک اولاد عطا فرما دنیا دے تمام مسلمانوں دیاں پریشانیاں دور فرما یا اللہ کشمیری